ابراہیم انہ کان صدیقا نبیا، اور جس وقت بیٹے کا تذکرہ ہویا ہے کان صادق الوعد، یہ بھی وعدے دا پکا اور سچا ہے۔ سارے نبی، سارے انبیاء اور رسول اللہ کریم دے سچے بھی ہے اور سارے وعدے دے پکے بھی ہے۔ یہ اہل ایمان اور مومن دی اعلیٰ صفت ہے کہ زبان دا سچا بھی ہوئے، اخلاق اور کردار دا اچھا بھی ہوئے۔ زبان دی سچائی، وعدے دی پختگی، اے ایمان دے کامل ہون دی علامت ہے۔ جیڑا بندہ اپنے وعدے دا پکا نہیں اور زبان دا بھی سچا نہیں تو وہ بندہ ایمان دے اندر بھی ایڈا پکا نہیں۔ ایمان دی سچائی اور ایمان دی پختگی واسطے زبان دا سچا ہونا اور کردار دا اچھا ہونا ضروری ہے۔ قرآن نے جتھے ایمان دا تذکرہ کیتا ہے نال اعمال صالحہ دا بھی تذکرہ ہویا ہے۔ ان الذین آمنوا وعملوا الصالحات، اللہ کریم نے فرمایا ایمان والے وہ لوگ نے جڑے عامل الصالحات جنہ نیکی کرن دی عادت بڑھا لئی، اعمال صالحہ دے پابند۔ ایک قرآن کریم قصے کہانیاں دی کتاب نہیں کہ اللہ نے پہلے باپ دا تذکرہ کیتا ہے وقت بیٹے دا شروع کر دیتا ہے کہ باپ بھی اللہ دا سچا نبی ہے اور بیٹا بھی۔ اس طرح دے واقعات اور آیات یہ چیز دے ہوتے دلالت کر دیا، احسان دس دیا کہ بندے دے اندر اے اوصاف ہومن تے بندہ اللہ دا بندہ بڑھ دے، اے صفتے والے بندے اللہ دے بندے ہیں۔ اساں جو روزانہ 5 وقت دی نماز دے اندر اللہ کریم کو سوال کر دے ہاں، اللہ کریم نال وعدہ کر دے ہاں، وہ دے بعد وہ دے کو سوال کر دے ہاں، ایاک نعبد و ایاک نستعین، اے پروردگار عالم تیری عبادت کرتے ہیں اور کرتے رہوں گے، اے پروردگار عالم تیرے کو مدد منگتے ہیں تے منگتے رہوں گے۔ اہدنا الصراط المستقیم، پروردگار عالم سانو صراط مستقیم تے پکا رکھ، انہاں لوگاں دا رستہ وکھا، صراط الذین انعمت علیہم جنہاں دے اوتے تو انعام کیتا ہی۔ بندہ سوال کرتا ہے کہ نہیں؟ 5 نمازیں دے اندر اللہ کو منگدے ہیں کہ نہیں؟ منگن دے بعد اللہ کریم نے اگلی سورت دے اندر اس تو بھی اگلی سورت دے اندر فرمائے اولئک الذین انعم اللہ علیہم من النبیین، پہلا درجہ ہی اللہ نے نبیان دا رکھے ہے۔ اوے کائنات والو اگر صراط مستقیم تے چلنا ہے، اگر اہدنا الصراط المستقیم دے سچے طلبگار ہو، اگر انعام یافتہ لوگ دی تلاش ہے تے پھر انبیاء دے عمل دیکھ لو۔ اولئک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔
اے لوگ ہیں جنہاں دا انعام جنہاں نو ملیا ہے تے جنہاں اپنے کردار نو سچا کر کے دکھایا ہے، اپنے اعمال نو درست کر کے دکھایا ہے، اپنے رب دے حکم نو من کے زندگی گزاری، اپنے پروردگار دے دسے ہوئے حکم نو ٹالیا نہیں، اون دے اندر ٹال مٹول نہیں کیتی، مصیبتاں آئیں، پریشانیاں آئیں، مصائب دے جکڑ تے جولیاں دے اندر سارا کچھ برداشت کیتا ہے، پر رب دے دین نال بغاوت نہیں کیتی۔ تے جڑا اللہ دے دین نال بغاوت نہ کرے، اللہ بھی اسے بندے نو انعام دیندا ہے۔ جڑا اللہ دی من کے زندگی گزارے، اللہ دے دسے ہوئے احکام دے مطابق زندگی گزارے، یہی اللہ فرماندے لوگ انعام یافتن۔ اگر تو بندہ انعام لمن چاہنا ہے، اگر تو انعام دا طلبگار ہے کہ میرے اتے بھی انعام ہوئے تے میرا رب میرا اکرام کرے، میری عزت بڑھے، دنیا دی عزت نہیں، دنیا دی وقار فانی وقار ہے، دنیا دی عزت فانی عزت ہے، اصل عزت میرے اللہ دے کولے۔ الا ان للعزت للہ جمیعا، ان العزت للہ جمیعا، عزتاں دے مالک میرے اللہ دا کولے۔ عزت کے دے کولے؟ اللہ دے کولے۔ عزتاں دا مالک میرا اللہ آپ ہے۔ ساری دنیا کسے نو عزت کرن دے زور لا دے وے، اگر میرا اللہ اس بندے نو عزت دیون دا فیصلہ کر لوے، ساری دنیا ایڑی چوٹی دا زور لاوے، بندے نو کداں بھی ذلیل نہیں کر سکدے۔ ساری دنیا کسے نو عزت دیون تے آ جاوے، میرا رب اگر انہوں ذلیل کرن چاہے تا ساری دنیا انہوں عزت دے وے، کوئی عزت نہیں دے سکدا۔ اس واسطے انعام چاہنے، انعام دا طلبگار بننے تے نبیاں دے پیچھے چلنا پونے، نبیاں دے اعمال اور انہاں دے کردار دے نقش قدم دے زندگی گزار۔ اللہ کریم فرماندے وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ، ویکھ میرا اسماعیل کیرا وعدیاں دا سچا ہے۔ رات دی اٹھے صبح دا وقت ہے، باپ سامنے آ گیا ہے، چھوٹی جی عمر والا بچہ ہے، باپ آتا ہے یا ابتی یا بنی انی ارا فی المنام، اے میرا بیٹا میں خواب دے اندر تینوں ویکھیا ہے۔ ابا کے ویکھیا نے؟ اللہ دا پیغمبر آدھے انی اذبحکا، میرا بچہ میں تینوں ذبح پیا کردا ہوں۔ اچھا بس بیٹے نو پتہ ہے نا کہ میرا بابا اللہ دا نبی ہے، اگر جے بیٹا اجے اللہ دا نبی نہیں بڑھیا لیکن ماں یہول دے اعتبار نال اے بھی اللہ دا نبی ہے۔ ماں یہول دے نا ہونا لے زمانے ماں یہول دے اعتبار نال اے بھی اللہ دا نبی ہے، باپ بھی اللہ دا نبی ہے۔ یاد رکھو میرے آباب، اللہ دا نبی نبوت تو پہلے بھی معصوم ہے، نبوت تو بعد بھی معصوم ہے۔ اللہ دے نبی دا وجود اللہ بڑھایا بھی اس انداز نال ہے کہ دنیا دے کسے عیب دے، دنیا دے کوئی عیب اللہ دے پیغمبر دے وجود دے اندر نہیں ہوگا، نہ کردار دے اعتبار نال، نہ اعمال دے اعتبار نال، نہ گفتار دے اعتبار نال، نہ صورت دے اعتبار نال، نہ سیرت دے اعتبار نال۔ پیغمبر صورت دے اندر بھی معصوم ہے تے سیرت دے اندر بھی معصوم ہے۔ اچھا بابا، یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ۔ اے بابا، جڑا اللہ نے تانوں حکم دیتا ہے تساں اپنے پروردگار دا حکم پورا کرو، انشاءاللہ ستجدنی، ان قریب تسی مینوں پاونا ہے، میرے رب دی مرضی ہوئی تے صبر کرساں۔ قرآن یاد ہے،
مولویاں اپنی اپنی کہانیاں بنائی، کسی آخیا پٹی باندھتے ہوتے، کسی آخیا بہی باندھتے ہوتے، کسی بہرحال جو کسی آخیا وہ اپنا صرف ہے، لیکن اللہ دا قرآن آتا ہے اللہ دے نبی نے اپنی ساری زندگی دی باغ ڈور اپنے رب دے حوالے کر دیتی۔ میں کچھ نہیں کر سکتا بابا، ستاجدنی انشاء اللہ من الصابرین۔ مد قرآن دے فلما اسلما وتلہ للجبین، اسماعیل اپنے بابے نال جڑا وعدہ کیتا اس وعدے نو پورا کر رہے ہیں۔ باپ بھی تیار ہے، بیٹا بھی تیار ہے۔ باپ نے بیٹے نو گردن دے ور لٹا لیا ہے، زمین دے ور لٹائی کھلے، گردن دے اتے چھری رکھی کھلے۔ اے چھری رکھن دے باوجود بھی باپ دی تمنا ہے کہ بیٹے دی گردن کٹ جاوے، بیٹے دی تمنا ہے کہ میں اللہ دے رستے تے قبول ہو جاؤں، میری گردن کٹے تے میں ذبح ہو جاؤں۔ او میرے محبوب ساتھیو، باپ بھی اللہ دا نبی ہے، بیٹا بھی اللہ دا نبی ہے۔ چھری بھی باپ نے پکڑی ہوئی ہے، اور باپ دے اندر وجود دے اندر 4000 جنتی جوان دی طاقت ہے۔ اللہ دے نبی دے وجود دے اندر 4000 جنتی جوان دی طاقت ہوتی ہے۔ کتنی طاقت ہے اللہ دے پیغمبر دے کول، لیکن باپ زور لا رہے ہیں، بیٹے و تیار ہے باپ بھی، لیکن چھری چلی نہیں، وال بھی ڈنگا نہیں ہویا حضرت اسماعیل دا۔ اللہ نے آواز دیتی، او میرا ابراہیم قد صدقت الرؤیا، تو اپنا خواب سچا کر بھی گئی۔ ہاں اللہ اکبر۔ اس واسطے امام الانبیاء سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمائے، اوے لوگو ان الصدق ینجی والکذب یہلک، سچائی بندے نو کامیاب کر دیندی ہے تے جھوٹ بندے نو ہلاک کر دیندا ہے۔ امام الانبیاء نے فرمایا ہے منافق دے علامات جتھے تذکرہ کیتا ہے نا حضور نے فرمایا آیت المنافق ثلاثن، منافق دیاں 3 علامتاں کیڑیاں اللہ دے رسول؟ حضور نے فرمایا اذا حدث کذب، جس وقت بول دے تے جھوٹ بول دے۔ اساں جھوٹ بول دے کدی زبان تلے ککرا ہی نہیں دیتا، کدی کمبیا ہی نہیں، کدی دل دے اندر خیال ہی نہیں آیا کہ میں آدھا کے پیا۔ اذا حدث کذب، جس وقت بول دے تا جھوٹ بول دے۔ اذا وعد اخلفا، جدن وعدہ کر دے تے وعدے خلافی کر دے۔ نہ کدی اساں دے کول وعدہ کسے دا پورا ہویا ہے تے نہ زبان جو کدی سچ نکلے ہے۔ اسی عجیب مسلمان ہیں۔ وَإِذَا تُؤْمِنَ خَانَ، تے جدن اودے کول امانت کسے دی رکھی جاوے، امانت دے اندر خیانت کر دے۔ ایک دوسری روایت دے اندر ہے فرمایا جس وقت وہ کلام کر دے سبا گالی کر دے، یہ بھی منافق کی علامت۔ گفتگو دے اندر گال کٹ کے گال کر دے، کر دیں کہ نہیں؟ اس طرح ساری زبان گالی کو لپا کے اسی جھوٹ کدی نہیں بولیا، اسی کسی نال سارے وعدے پورے کیتے، اکثر وعدے خلافی ہوتی، اکثر زبان جھوٹ ہوتا ہے، اصل گالم گلوچ نال تو ساری گل پوری نہیں ہوتی۔ اس واسطے میرے احباب اپنے کردار اور گفتار اسی طرح بڑھا جس طرح انعام یافتہ لوگ بڑھا گئے، ود اللہ کریم نے سن انعام دے بڑھائے۔ اس واسطے اللہ انبیاء، صلحاء اور صدیقین دے نقش قدم تے اللہ چلنے دی توفیق ہو۔ الحمدللہ۔